16 سپارے جڑے ویلے خواجہ بختیار کاکی نے زبانی سنائے خواجہ امید نگوری کہنے لگے بچیا مینوں کیوں بلایا جے انہوں تے 16 سپارے زبانی ہوندے نے مینوں بسم اللہ پڑھانی کیوں بلایا فرماتے نے پترا کتے کل 16 پڑھے نہیں باقی بھی پڑھ لائے ہاتھ جوڑ کے عرض کی تھی استاد جی میں کسے کو نہیں پڑھے میری ماں 16 سپارے بھی حافظ آئے کس دن دا ماں دے شکم بھی اندر آیا ماں ہر ویلے کام کر دیا 16 سپارے زبانی پڑھ دی رہتی سی سن سن کے ماں دے شکم کی حفظی ہو گئے گرامی قدر حضرات ایک دن حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیوی حضرت صفورہ نو لے کے جدو ملک انطاکیہ تو ملک شام والے ہجرت فرمائی نا قرآن مجید اللہ کریم نے ارشاد فرمایا کہ سردیاں دی یک رات حضرت موسیٰ علیہ السلام نے دیکھا کہ بیگم نو سردی پہ لگے مفسرین فرما دیں کہ حضرت موسیٰ کلیم علیہ السلام نے اپنی بیوی صفورہ نو فرما صفورہ تو اتھے بیٹھ او پہ آگ بال دیئے تے میں تیرے واسطے سینکن واسطے آگ لے کے آما حضرت موسیٰ کلیم فرما دیں جدو میں آگ دے قریب گیا نا تے میں ویکھ کے حیرانا کہ آگ ہے دھواں کوئی نہیں اور قریب ہو کے دیکھا کہ آگ ہے سیک کوئی نہیں مزید قریب ہو کے دیکھا تے ایتے آگ ہی نہیں اتک نور اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اس نور والا حیرت نال ویکھ رہے گرامی قدر حضرات قرآن مجید اللہ نے فرما کہ قریب ایک درخت بول پیا پڑھا قرآن بولی جو آج تو برداشت کرنا پڑا آج میں قرآن پڑھنے بس زیادہ بھائی اللہ نے رضا فرمایا وَمِنَ الشَّجَرَةِ اَيَّا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ پروردگار نے فرمایا درخت وچوں اللہ دی آواز آئی اللہ نے فرمایا موسیٰ حیران آئے میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے رائے بے ڈبالے خود کو جوار پہ آنے والے ہو جڑا رب درخت وچوں بول سکدا ہے او محمد وچوں ہی بول سکدا وَمِنَ الشَّجَرَةِ اَيَّا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ رب درخت جو بول سکتا ہے تے محمد جو نہیں بول سکتا 9 سال دا بچہ لے کے آگئی علامہ صاحب مائی ایک میرے نبی دی بارگاہ بے تے بچہ نبی پاک دے سامنے بٹھا کے نا تے مائی دیوار نہ لگ کے رون لگ گئی سید عالم نے بیخ کے فرما بی بی میں تے رون پہ چپ کرانا آیا تو میرے منہ پہ آگے روئی جا رہی تے مائی رو کے عرض کر دیا رومان آپ کی کرا کملی والے 9 سال دا پتر ہو گیا میں ترس گئی میں نے کہا دے ماں آکھے ادھا باپ روندہ کہتے ابو آکھے بہنہ رو دیا کہتے بیر گلہ کرے نبی پاک نے فرما بی بی گل کی تے مائی ہاتھ جوڑ کے ماں سی نا تے رو کے عرض کر دی 9 سال دا پتر ہو گیا بولتا نہیں ایک گونگا سونیا تے کہنے لگی کچھ کروے سونیا واہ مائی تیرے عقیدت تو کائنات ہی وار دے وہاں لوگ کہندے نے نبیاں تے ولیاں تو منگیاں شرک ہو جاتا ہے اسی تے لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہو نا انہاں نو تے کعبہ گھر دے دروازے دے سامنے لگدا سی پر انہاں نو جدو بھی کسی چیز دی ضرورت پیدی وہ کعبے والے نہیں نہ جاتے وہ کعبے والے دے محبوب دی بارگاہ چاہ جاتے ہیں کیوں انہاں دا عقیدہ ایسی جنہاں نو تو نہ دے انہاں نو تیرا رب بھی کدو دیندہ ہے رب انہاں نو دیندہ جنہاں نو مور مدینہ دا ماہی لگا کے دے انہاں لوگاں دا عقیدہ ہی اساسی مائی آگئی نبی پاک دی بارگاہ تے آکے عرض کر دیئے اے میرا پتر بولدا نہیں اے گونگا سونیا کچھ کروے سونیا اس طرح کر کے میرے نبی نے اپنا یداللہ والا ہاتھ بچے دی تھوڑی دے نیچے رکھ کے نا تے بچے دا چہرہ اٹھا کے نا تے آنکھ وے چھپا کے تکیا سو بس آنکھ وے چھپا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے کملی والے بچے دیا نگاہوں وچ نگاہاں پا کے آنکھ چھپا کے ویکھ کے نا تے حضور مٹھا جا بولے تے نبی پاک فرماتے نے بولدا نہیں تے بچہ چوپ اجو میں تسی نہیں چوپ اب بچہ بس چوپ سید عالم صلی اللہ علیہ وسلم اس کو راکے نا مٹھا جا بولے تو حضور دوجی باری فرمان لگے چلو انہوں بولیا کرنا انہوں بولیا کر بھئی پھل کون سٹ رہے نہ کرو بیٹا گلے چل جائے گا نہ کرو
بچہ بولن لگ پیا مینوں گل یاد آ گئی میں سنائی دیواں تو اج تاجدار چورا شریف میرے حضور قبلہ عالم میرے سائیں تاجدار چورا شریف میرے لجپال سائیں میرے جان میرے ایمان تے میری ہر چیز دے دنیا قبر و حشر اندر مالک اور نگہبان میرے مرشد کامل تے والد گرامی حضرت بابا جی پیر سید فضل شاہ بادشاہ رحمت اللہ علیہ تاجدار چورا شریف ساڑھے وزیر آباد دے قریب سیالکوٹ دے قریب وزیر آباد دے قریب ایک گاؤں جوڑا آپ اتھے تشریف فرماتے پنڈ دا نائی آپ دی داڑھی مبارک دا خط پہ بناوے ایک مائی آکے کہہ لگی حضور میں نو تعویذ لکھ دیو آپ اپنے خادم نو فرماون لگے اے مائی نو تعویذ لکھ دے تے نائی کہہ لگا حضور جے تعویذ لکھنا تے اپنے ہتھاں نہ لکھو اے دے ہتھاں دے لکھے دا کوئی فرق پینا حضرت پیر فضل شاہ بادشاہ رحمت اللہ تعویذ پکڑ کے نا تے نائی نو فرما دے تعویذ دا اثر ویکھنا تے تعویذ ذرا منہ وچ رکھ انہیں تعویذ منہ وچ رکھیا تے کھا گیا شاہ چورا شریف چلے گئے تے نائی گئے گھر گیا نا تو دی ماں بلاوے وہ بول ہی نہ باپ بلاوے بول لئی نہ بیوی بلاوے بول لئی نہ بچے بلاون پنڈ والے نائی بولنا ہی چھڑ گیا 20 سال گزر گئے نائی بولے تھوڑا عرصہ گزریا میں جوڑے چلیا تے میں سٹاپ تے کھڑا وزیر آباد تے میں ایک بابا جی بڑے وڈیرے جے کھڑے میں پوچھا بابا جی یہ جوڑے نو رستہ کیڑا جاندا ہے وہ کہنے لگے جی میں جوڑے جانا مینوں نال لے جاؤ میں بٹھا لیا گڈی وچ بابا جی دی عمر ویکھی نا تے میں سوچیا کہ بہت بڑے کم از کم 90 سال عمر ہے تے یہ بڑی پرانیاں گلاں انہاں نوں یاد ہون گیاں میں کہیا بابا جی یہ جوڑے میں سنیا کہ بزرگاں نے چورا شریف سارے تشریف لے اوندے رہے نے تے کوئی گل سناؤ تے بابا جی کہن لگے آسی صاحب او جڑے نائی دی گل سناندے ہو نا میرا یار سی کہنے لگا یہ واقعہ میں اکھاں نال ویکھیا ہے میرے کو ڈائریکٹ روایت ہوگی نا بھائی راوی وچوں ختم ہو گئے سارے تے ڈائریکٹ بابا ویکھن والا مینوں کیونکہ اساں تے کتاب وچ پڑھیا سی بابا کہنے لگا میرا یار سی یہ واقعہ میں اکھاں نال ویکھیا ہے 20 سال نہیں بولے ہی نہیں 20 سال دے بعد حضرت پیر فضل شاہ بادشاہ رحمت اللہ علیہ جوڑے تشریف لے آئے تے پنڈ والے ترلا کیتا کہنے لگے شاہ جی او جونے نائی نو کیویں دا تعویذ پاوے ہو او بولدا ہی نہیں حضرت بابا جی پیر سید فضل شاہ بادشاہ رحمت اللہ علیہ فرماتے ہیں جونے نو بلاؤ جونا سامنے آیا تے آپ فرماتے ہیں جونے اور سنیا تو بولدا نہیں تے جونا ہس کے بول پیا کہنے لگا جی بولدا تے ایویں جان کے کر دینا یار جے 15 صدیاں بعد نبی دے پتراں دا آ حال ہے تے میرے نبی دے کیا کہنے اولاد والی نے فرما بولیا کر بچہ گلاں کرن لگ پیا ماں دوڑ کے سینے لگا کے جان لگی میں 9 سال بلاندی رہیاں بولیا نہیں تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا میں تیریاں بہناں بلاندیاں رہیاں نہیں بولیا اج نبی واری تھی میں بول پیا بچہ ماں دے گلے بابا پا کے کہن لگا اماں بلایا تے بڑی آنے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی ایڈا مٹھا ننو کسے بلایا ہی نہیں سبحان اللہ جی میں جھوٹا ہی لا رہا موت کھڑی سے روتے سائے کروڑاں تیتھی سونے خاک اندر رول سوتے مڑ واپس آما میرا دل کردہ میں تو ایک چکر حضرت سخی سلطان باؤ دربار دا لگوا کے لے آما نہیں سبحان اللہ باندھی تے مشورہ کر لو نال دے بندے نال جے باندھی ہے تو روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ روند دا پتہ بھی ہے کہ کوئی نہ ہے ٹھیک میں رحیم یار خان گیا تے میں کہا روند نہ مارو وہ ایک دوجہ نو پوچھن لگ پی روند کی ہوندہ ہے تے تو آنو تے پتہ ہے تو تھی مار دے رہن دے لہذا روند نہ مارو تے اچھا سبحان اللہ بولو سارے عارفان دے سلطان تے قلم ہی توڑ کے رکھ دیتا نا آپ ارشاد فرما دینا رب عرش مہران
آئی در مصطفیٰ تے جامن رب نہ تو کو دور تے نہیں نا پھر وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ در مصطفیٰ تے جڑے آ جامن پھر رب دور نہیں پھر رب قریب ہی ہوندہ ہے رب اونا دے قریب جڑے مصطفیٰ دے بوہے تے آ جان کہ وَإِذَا سَأَلَكَ تے سوالی مصطفیٰ دے بن جامن گرامی قدر حضرات میرے نبی نے بس مٹھا جا بول کے فرمایا بولیا کر میں یہ ترجمہ جو کرنا ہونا گنگیاں تھی گلاں کرا جان دائے تے سکیاں کھجوراں ان جنوں جنوں یاندہ میرے نال پڑے او گنگیاں تھی گلاں تے سکیاں کھجوراں میں پہلے پوچھا سی جی دا کھائیے تے جڑا نبی دا کھاندہ پڑے نبی دی نا تو گنگیاں تھی گلاں کرا جان دائے سکیاں کھجوراں اگا جان دائے او ڈبے بیڑے کرا جان دائے او ڈبے بیڑے کرا جان دائے ڈبیاں ہویاں بیڑیاں کرا جان دائے سکیاں کھجوراں اگا جان دائے اگ گیا گلاں یہ آنکھوں تو سنا دے بولو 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 سبحان اللہ اجے تے میں شروع ہویا اجے تے میں اپنے موضوع والا آ رہے ہیں ہولے ہولے کئیاں دا رنگ اڑ گیا لگدا اسی سا فجر پڑھا کے ہی جانا ہے نہیں میں جلدی جان چھڑ دے ماں کہ بندے پھر بھی متھے لگنا ہوتا بھائی رسول عربی صلی اللہ علیہ وسلم دیتے اللہ نے وہ کلام نازل فرمایا عرب دا ایک بڑا معروف شاعر سی انہیں نبی پاک دے اعلان نبوت تو پہلے جو اپنی قوم نے بت پرستی کر دیا ویکھنا تو انہیں جا کے پہاڑ دی غار چڈیرے لگا لے تے خدا دی توحید تے ایمان رکھنا والا شاگرداں نے جا کے عرض کی تھی استاد جی تسی تے غار چ جا کے ڈیرا لگا لیا تے ساڈے اشعار دی تصحیح کون کرے گا اسی کدے کول شاعری سکھا گے انہیں پیغام بھیجیا کہ اس طرح کریا کرو کہ تسی شاعری لکھ کے نہ تے کاغذ دے تے غار دے اندر سٹ دیا کرو کہ میں اودی تصحیح کر کے میں باہر کاغذ سٹ دے مانگا روزانہ اودے شاگرد جا کے شاعر و شعر و شاعری لکھ کے نا تے کاغذ غار دے اندر سٹ دے او اشعار دی تصحیح کر کے نا تے کاغذ باہر سٹ دے ادھر میرے نبی تے جدو سورۃ الکوثر نازل ہوئی نا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ او دے ایک شاگرد نے نا تینوں آیات لکھ لینا قرآن مجید دی الفاظ دے لحاظ نہ سب تو چھوٹی سورت پر عظمت دے لحاظ نہ سب تو بڑی سورت انہیں سورہ کوثر دے تینوں آیات لکھیاں کاغذ تے لکھ کے نا انہیں کاغذ غار دے اندر سٹیا تے نال تھلے لکھے استاد جی اما 3 مصرے لکھے نے نالے اینا دی تصحیح کر دیو تے نالے چوتھا مصرہ لیکن ربائی بنا دیو انہیں بھی کاغذ دے دو بار سٹیا نا استاد نے شاگرد نے کھول کے پڑھیا تے اوپر پتہ کی لکھیا سی پڑھا ان قرآن اور اچھا بول سکتے ہو منو پتہ بول سکتے ہو بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ تیرے ملے ہوتے شاگرد نے تین آیات لے کے اندر بھیجیاں ہوتے استاد نے جب طاقت بار سڑیا ہوتے دلے گیا سی اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ
انہیں چوتھا مصرع لے کے بھیجیا کہ ما ھذا قول البشر، اے بندے دا کلام ہے ہی نہیں۔ بولو، انہیں آگیا اے بشر تے بندے دا کلام ہے ہی نہیں، اے تے اللہ دا کلام ہے جڑا زبان مصطفیٰ دے بوسے لے کے نکلے آئے۔ یار گھر میں جو توتا رکھیا ہوئے نا، توتا جڑا گلہ کر دے، جنہوں رات ہوتا ساڑھے پنجاب اچھ کہندے نے، انہوں لوگ کنی محنت کر کے گلہ سکھاندے نے، تو جدو توتا بول دے نا تے لوگ بڑے خوش ہوتے نے، ویکھو توتا ساڑھے ورگیاں گلہ کر دے، اے بندے ورگی بولی بول دے، وہ توتا ساڑھے ورگی بولی بولے سانو سونا لگ دے، جڑا قرآن پڑھے نا محمد دی بولی بول دے اور رب نو بڑا ہی سونا لگتا ہے، بڑا سونا لگتا ہے جڑا مصطفیٰ دی بولی بولے، کیونکہ قرآن تے میرے مصطفیٰ دی بولی دا نام ہے نا، جڑا رسول اللہ دی بولی بولے اور رب نو بڑا سونا لگتا ہے۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ تعالیٰ علیہ دی بارگاہ چک بابا آیا تے آکے عرض کردہ حضور میں کسے دور جدو جوان سانا تے میں بڑا امیر انسان سانا، اللہ نے میں بیٹی عطا فرمائی تے میں اپنی بیٹی نے اتنی محبت شفقت کہ میں اپنی بیٹی دی پیار وچے منت مانا لے کے جدو میری بیٹی جوان ہوگی کہ میں دی شادی کراں گا نا تے اتنی میرے کو دولت ہے کہ میں اپنی بچی نو کائنات دی ہر چیز جہیز وچ دیواں گا، سب کچھ جہیز وچ دیواں گا۔ تے حضور آج میں غریب ہو گیا تے ادھر بیٹی دی شادی دا ویلا آگے، تلک الایام نداولھا بین الناس، اے دن دا ہیر پھیرے نا تے عرض کی حضور آج میرے تو غربت آگئی، ماڑا ویلا آگے تے حضور آج میرے کو اپنی بچی نو سوئی دین دے قابل بھی نہیں ہے کہ میں بچی نو جہیز چو سوئی بھی دے سکا، پر منت منی سی کہ بیٹی نو کائنات دی ہر چیز جہیز چو دے مانگا تے میں آج منت کی میں پوری کرا۔ حضرت امام احمد بن حنبل نے فرمایا جا بابا جا کے اپنی بیٹی نو جہیز چو قرآن دے دے، سمجھی ساری کائنات دے دیتی ہے، کیونکہ کلن فی کتاب مبین، اس قرآن اچھ کائنات دی ہر چیز سب کچھ موجود ہے نا۔ فرمایا جا بیٹی نے جا کے قرآن دے دے، سمجھی کائنات دے دیتی۔ یہ تسی اپنی اولاد نے کچھ دینا ہی چاہتے ہو نا، یہ تو اپنی اولاد نہ بڑی محبت ہے، کچھ دینا چاہتے ہو اپنی اولاد نے تے اپنی اولاد نے قرآن تے دین دے کے جاؤ۔ یہ نہ سمجھے آج کہ میرا بچہ حافظ قرآن تے مولوی بن گیا تو کھاوے گا کتھوں، جمعہ راتیاں روٹیاں کھایا کرے گا، لوکا دیا جھڑکا کھاوے گا۔ تو یار چودھری دا کمی ہوئے نا تے او اپنے کمی نو پکھا نہیں مرن دیندہ، کیوں انہوں پتا ہوندہ جے کمی میرا ہے تے جے پکھا رہا تے مینے منو ہی ملنے نے تے دنیا دے چودھری دا کمی پکھا نہیں رہندہ، کملی والا اپنے کمیوں نو پکھا رہن دیندہ ہے۔ حضرت میاں شیر ربانی، حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ، آپ دے کو لاکے تے مرید کہنے لگا حضور لوگ اپنے نام نہ چودھری لکھ دینے، چودھری کی ہوندہ ہے، کنوں کہنے دینے، یہ مطلب کی ہوندہ ہے، معنی کی ہوندہ ہے۔ حضرت میاں شیر ربانی رحمت اللہ علیہ فرما لگے پتر چودھری دو ہوندے نے، حضور کیڑے فرما جد کل مربی ہونا وہ چودھری ہوندہ ہے، جد کل مال ڈنگر وال ہو من نا وہ بھی چودھری اندر دیرے داری ہوئے، گڑی شڑی وال ہوئے، بینک بیلنس ٹھیک ہوئے نا انہوں چودھری کہہ دیں۔ تے حضور دوسرا چودھری کیڑا ہوندہ ہے، فرمایا مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے، محمد دا کمی بن کے مر جائے قبر چو بھی چودھر جوندی رہے گی۔ اصل چودھری آپ بیٹھے جے آ جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین متین دے خدمت گزارنے، تاجداران دے نا وزیران دے دیوے والدے صدا فقیران دے۔ داتا صاحب دور سے مبارک شروع ہے نا، کل انشاءاللہ مغرب تو بعد میری تقریر بھی ہے، داتا صاحب آسا کو تشریف لے آیا جے ہر سال دی طرح آخری نشست ہے۔ داتا پیانو 1000 سال گزر گیا دنیا تو تشریف لے کے گیا، رات دے کسے ویلے بھی داتا صاحب حاضری دے کے بے خود، جس وقت بھی جاؤ گے نا تے داتا صاحب دے مزار اقدس دے قرآن دی تلاوت ضرور ہوندی ہوگی۔ ایتھے تے پوترے نو دادے دی قبر دا نہیں پتا، تے داتا صاحب نو تے 1000 سال گزر گیا دنیا تو پردہ کیتے ہیں، خونی رشتہ بھی نہیں لوگاں دا، رات 2:30 بجے جا کے بھی دیکھا ہے تے 1:30 بجے بھی جا کے دیکھا ہے تے 3 بجے بھی تے دوپہر 12 بجے بھی جا کے دیکھا ہے، قرآن دی تلاوت ہر ویلے ہوندی، کیوں وہ جڑے زمین دے اوتے قرآن پڑھ دے جاندے نے نا انہاں دیاں قبراں تے بھی قرآن ہی پڑھیا جاندا ہے۔
جڑے زمین دے اوپر قرآن پڑھ کے جاؤں انہوں دیا قبران تے بھی قرآن پڑھیا جاندہ ہے. جو تسی چاہتے ہو تو دیا قبران تے قرآن پڑھیا جاوے پھر اپنی اولاد نو قرآن پڑھا کے جایا جے. بے شک اپنے بچوں نو انگلش میڈیم سکول پڑھاؤ لاکھ بار پڑھاؤ پڑھانا بھی چاہیے. پر آج جڑے مدرسے دے بچے پڑھنے والے کدھر اپنے دل چھوٹے نہ کریں کہ یار جڑا بیکن ہاؤس وچ بچہ پڑھ جاتا ہے وہ تے ایکسل آئی گاڑی تے بیٹھ کے کار تے بیٹھ کے جاتا ہے. جڑا بلوم فیلڈ ہال وچ جاتا ہے پڑھنے واسطے انگلش میڈیم سکول وہ تے لینڈ کروزر تے بیٹھ کے جاتا ہے. جیڑا بچہ انگلش میڈیم سکول سٹی پبلک پڑھن جا رہے ہیں وہ تے کار وچ بیٹھ کے جا رہے ہیں. تے آج جڑے بچے مدرسے وچ پڑھن واسطے آندے نے ٹوٹیاں سائیکلاں تے بیٹھ کے کوئی پیدل آ رہے کوئی رکشے تے بیٹھ کے آ رہے. ہو سکے کہ جے میں بھی کسی چودھری دا پتر ہوندا تے میں بھی ایکسل آئی تے بیٹھ کے کسی انگلش میڈیم سکول چ پڑھن جانا. پر میرے بیٹے تسی اپنے دل چھوٹے نہ کریا جے. وہ جڑا انگلش میڈیم سکول چ پڑھن جا رہے ہیں نا وہ تے کار تے کروزر چ بیٹھ کے جا رہے ہیں نا. میرے نبی نے فرمایا جدوں گھروں بچہ مدرسے ول ٹردا ہے نا تے فرشتے دے پیراں تھلے پر بچھا دیندے نے فرشتے دے پراں تے بیٹھ کے تو اپنا منصب وے تو فرشتیاں دے پراں تے بیٹھ کے جانا. اج لوگ کہندے نے کہ مولوی اصل چ ساڈے یہود تے حنود نے ذہن چ پا دیتا نا کہ مولوی غریب ہونا چاہیے. مولوی پیسے لوے شور مچا دیتے نے مولوی پیسے لے کے دین بیچ رہے ہیں. فلم ویکھن واسطے لاہور چلے جاؤ ہوٹل وچ کھانا کھاؤ 5 بندے کھانا کھا لو 10,000 بل جاوے بل بن جائے تکلیف نہیں ہونی. پر جدو کسی مدرسے نو کسی مولوی نو دیون دی باری آئے نا پھر کہندے نے مولوی دین بیچ دا. کیونکہ یہود تے حنود نے ذہن چ پا دیتا ہے کہ مولوی غریب ہوئے مولوی امیر نہیں ہونا چاہیے. امام مسجد امیر نہ ہوئے کیوں جدو دنیا امام مسجد تے مولوی نو غریب ہوئے کہ انگی نا تے پھر لوگاں نو اپنے پتر نو مولوی بنان دا خیال ہی نہیں آوے گا. لوگ کہن کہ میں اپنے پتر نو مولوی نہیں بنانا کیوں مولوی تے معاشرے دا کپی سے ہویا طبقہ ہے نا. یہودی چاہتا کہ مولوی غریب رہے. کوئی اپنے پتر نو تاکہ مولوی نہ بناوے کوئی اپنے پتر نو عالم بناوے نہ بناوے اپنے پتر نو حافظ نہ بناوے کیوں مولوی تے غریب ہوں گئے. مولوی بیچارہ موٹر سائیکل لے لے نا تے پنڈ دے چودھری پتہ کی کہندے نے مولوی ساڈے پنڈ آیا پھٹ گیا. ہاں تسی بیٹا یہ ادھر ہو جائے ادھر میرا تے عوام دا رابطہ نہیں ٹھیک ہو رہا. اتھے آ جائے آفا جی اتھے آ جائے. مولوی چنگا سوٹ پا لے نا تے لوگ گلہ کر دینے کہ مولوی امیر ہو گیا. میں دکھ دے دل نہ لے گلہ کرن لگا کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. میری ملت نوجوانوں میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے میں اے نوجوان جڑے علماء بنے انہاں دے نام بھی تے تواڈے نام بھی پیغام دیواں لگا. علماء نوں میں دست بستہ عرض کرن لگا مولوی اینا امیر ہونا چاہیے کہ چودھری دی کوٹھی ویکھ کے مولوی نو خیال نہ آوے کدے میں بھی چودھری ہوتا. مولوی دی کوٹھی ویکھ کے چودھری نو خیال ہوئے کدے میں بھی مولوی ہوتا. اصل چودھری مصطفیٰ دے کمی تے فقیر ہوتے اپنے علماء اپنے مدارس انہاں نو امیر کرو. مولوی کو دولت حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ جیڑا خصہ پہن دے سا نا جتی مبارک او دے اتے سونے دے تلے دی کڑھائی ہوئی ہوندی. کسی نے ایک دن آگیا تسی تے سید آدھے ہو تے پیر ہو تے عالم ہو تے محدث ہو تے تسی ایڈی مہنگی جتی پاندے ہو. آپ نے فرمایا میں مولوی ہوں نا جیڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے والے ویکھن دی ضرورت ہی نہ کرے. میری جتی والا ویکھے ہو
حضرت امام مالک تے حضرت امام ابو حنیفہ جڑا سوٹ پہندے سن نا او وقت دے بادشاہ نو بھی نصیب نہیں سی ہوندا یاد رکھیے گا ساڈے علماء اتنے امیر سے اور یاد رکھیے گا سارے واقعات تو تسا سنیا نا غوث پاک دے گھر چور آ گیا تے کتب بن کے گیا بھائی غوث پاک نال وڈا عالم تے کوئی نہیں نا مولوی کوئی نہیں تے جے عالم فقیر تے غریب ہی ہونے چاہیے دن تے چور غوث پاک دے بوئے لین کی آیا سی علماء نے ارشاد فرمایا کہ غوث پاک جڑی پگڑی پہندے سن نا او 70,000 درم دی سی مولویاں دی گل آئی ہے تسی بولو ہی نہیں کوئی اچھا بولو بھائی سبحان اللہ غوث پاک جڑی پگڑی پہندے سن 70,000 درم حضرت مولانا شیخ الحدیث والقرآن علامہ فیض احمد ویسی صاحب رحمۃ اللہ علیہ لکھے بہاولپوری چور نو خیال آیا کہ میں بابے دی ایک پگڑی اٹھا لواں تے بہتیاں چوریاں دی لوڑ بھی کیڑی ہے ایک پگڑی اٹھاؤ تے نسلاں بہ کے کھامن گیا پتہ چلیا کہ غوث پاک اننے کتے امیر ہے سن کہ پگڑی بھی 70,000 درم دی پہندے سن چور آ کے چار پائی دے نیچے چھپ گیا کہ بابا جدو سو جائے گا نا تے میں پگڑی اٹھا کے لے جاواں عشاء دی نماز پڑھ کے تے بابا جی نفل پڑھن لگ پے چور نو خیال آیا چلو بابا سویں گا تے بابا کتھے سویں بابے نے تے 40 سال گزر کے نے عشاء دے وضو نال فجر پڑھی ہے ساری رات سو کے دیکھے آئی دیکھے کیونکہ بابا نے پتا سی نا کہ لگی والے دی آنکھ نہیں لگ دی رفیق تو تارے گندا رو پردیس جنہ دے ماہی گئے ہو کرما مارے نہیں سوندے جنہ دی اکھ ماہی نہ لگ جے پھر انہاں دی اکھ تے نہیں نہ لگ دی شہری دا ویلا ہویا تے چور نو خیال آیا بابا تے نہیں سوندا تے میں تے جاواں انہیں پگڑی اٹھائی تے ٹریا دروازے کھل گیا تے اکھاں ہی نہ بھی نہ ہو گئیاں نہ جان جوگا نہ رہن جوگا پگڑی رکھ کے چار پائی دے نیچے چھپ کے تے روئی جاوے جو ہی دروازے بال جاندہ تے نبینہ ہو جاندہ باہر جو جگہ ہے ہی نہیں ادھر غوث پاک نے تہجد نوافل پڑھ کے جب سلام پھیریا تے اچانک دروازہ کھٹ گیا آپ نے فرمایا کون باروں آباد آئی خضر علیہ السلام آیا حضور کدھر آئے ہو فرمایا فلاں علاقے دا کتب فوت ہو گیا تے کتب لین آیا کیونکہ کتب بنانا غوث تے ڈیوٹی ہوتی ہے چھوڑ کے آنا ڈیوٹی تے حضرت خضر علیہ السلام کی ڈیوٹی ہوتی ہے روحانی کی دنیا دے اندر غوث پاک فرمان لگے حضور سویرے آیا جے تے کو مرید کتب بنا کے دے دے مانگے صبح آج آیا جے خضر علیہ السلام فرمان لگے جے سویر تک وہ علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاڑی جے غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لینی خضر علیہ السلام فرمان لگے پھر کتب بنانا غوث الغیاث دی ڈیوٹی ہوندی ہے تسی غوث ہو تے بنا کے دیو نا کتب غوث پاک دروازہ کھول کے فرمان لگے جے کتب لینا منجی تھلے لکیا حضرت خضر علیہ السلام نے دامن پکڑ کے کھچ کے فرمان چلو کتب جی وہ کہنے لگا جی میں تے چورا فرمان چپ کر کے چلا لگا جا دروازے غوث بھی آیا ہے آیا چور سے چلیا کچھ ہو چور نے کتا بنا دیتا چور نالے کتا بن کے لگا جا رہا نالے بغداد دیاں گلیاں سے پڑتا جاتا ہے کہتا لوگوں اس بابے دی غلامی کر لاؤ جیڑا چوراں نو خالی نہیں جان دے گا غلاماں نو کدوں خالی جان دے حضرت علامہ مولانا حافظ عمران حاسی صاحب اس قرآن نے تقدیرہ بدلیا اج میرا دل اس ویلے بڑا غمگین ہو جاندا جدوں میں کسی گلی چ گزرا نا تے اندروں گانے دی آواز آوے نا توجہ ہے میرے پاس گھر چ کیبل لگی نا مرد کم تے چلے گئے وہ موبائل چ گانے سن رہے تے گھر وچ جڑیاں بیبیاں پردہ دار نے نا وہ گانے لگا کے گلی چ آواز آ رہی ہے جڑے گھر دے وچوں گلی چ گانے دی آواز آوے مینوں سچی دس کوئی کہہ سکدا مسلمان دا گھر تیرے گھر وچوں تے گلی چ قرآن دی آواز ہونی چاہیے ایک
ایک ماں ہوندی سی نا او جڑی ماں ہوندی سی او جڑی اپنے جیٹھ کولو تے اپنے سہرے کولو بھی کھنڈ کڈ دی سی او ماں جڑی کھدر دی چادر لے کے تہجد پڑھ دی ہوندی سی تے تہجد پڑھ کے نا تے فجر تو پہلے پہلے ماں نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی سی پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی وہ جدو دیا ماواں گانے سنن والی آگیا تے انڈیا دیا فلمہ ویکھن والی آگئی ہیں نا پتر ڈکیت پیدا ہو من لگتے پتر بار کردار پیدا ہو من لگتے کدے او کھدر دی چادر والی ماں واپس آ جائے نا بابا فرید تے دوجہ نہیں ہونا کوئی غلام فرید تے آوے ہی آوے پہلے معاشرے نو کھدر دی چادر والی پردہ دارو قرآن دی تلاوت کرنے والی ماں تے لیا کے دیو اور جڑی ماں ایڈے پاکیدہ بچے نو جنم دے دی سی ماں تے لیا نا جو تسی چاہتے ہو نا تو ہاڑے قبرہ تے قرآن پڑھیا جاوے جو تسی چاہتے ہو کہ تو ہاڑے ویڑیاں دے اندر اسلامی ماحول اولاد با ادب ہوئے ماں دے سر دے چادر دے دے ککر دے بوٹے نو انگور نہیں لگ دے تے جاؤں بیج کے کدے گندم نہیں ہوگی جیڑا بیج بونا ہے اوہی اگنا ہے نا دیکھو ماں کیڑی دا دودھ بچہ پی گیا جیڑی ماں پتر نو دودھ پلان دے انڈیا دی فلم ویکھے جیڑی ماں پتر نو دودھ پلان دے انڈیا دے گانے سنے اس ماں دا پتر وڈا ہو کے ولی تے نہیں نہ بن ماں بڑے قرآن گل سنا دے ماں مٹھی جائی تھوڑا ہور اولا بولو نظر نہ لگے جائے کدھرے حضرت خواجہ خواجگاہ حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ بابا فرید دا بھی مرشد آپ دی امی جان حضرت ام الخیر نے جدو آپ دی رسم بسم اللہ کروائی نا صوفیاء دے گھراں دا آج بھی معمول ہے کہ جدو بچہ 4 سال 4 مہینے تے 4 دن دا ہوئے نا 4.5 سال تے او دی رسم بسم اللہ کروا دے رسم بسم اللہ تو مراد ہو دی ہے کہ بچے نو بسم اللہ کسی عالم نو کسی ولی نو بلا کے بسم اللہ پڑھا دینے کہ بچہ قرآن شروع کرے تے جدو بچہ قرآن پڑھ جائے یا حفظ کر جائے تے جڑی رسم کر دینے جڑی آج ہو رہی ہے نو رسم آمین کیا جاتا ہے آج بھی صوفیاء دے گھراں دا معمول ہے اور خاندانی جڑے بزرگان دین نے انہوں نے گھراں دا معمول ہے کہ بچہ 4 سال 4 مہینے 4 دن دا ہوئے تو رسم بسم اللہ کروائی جاتی ہے بڑے اہتمام دینا حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ آپ دی امی نے نا حضرت خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ نو رسم بسم اللہ واسطے بلایا اعلیٰ حضرت فاضل بریلوی ملفوظات فرما دینے کہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ بھی روحانی طور تے تشریف لے آئے حضرت خواجہ حمید الدین نگوری نے نا پہلی بار حضرت خواجہ بختیار کاکی نے فرمایا پڑھ بیٹا بسم اللہ الرحمن الرحیم حضرت خواجہ بختیار کاکی اعوذ باللہ بسم اللہ پڑھ کے تے 16 سپارے زبانی سنا دیتے کنے 16 سپارے جڑے ویلے خواجہ بختیار کاکی نے زبانی سنائے خواجہ حمید نگوری کہنے لگے بچے ہمیں کیوں بلایا جائے انہوں تے 16 سپارے زبانی ہوتے نے منہ بسم اللہ پڑھانی کیوں بلایا فرما دینا پترا جدے کل 16 پڑھے نہیں باقی بھی پڑھ لائے ہاتھ جوڑ کے عرض کی تھی استاد جی میں کسے کو نہیں پڑھے میری ماں 16 سپارے ہمیں حافظ آئے جس بیندہ ماں دے شکم بھی اندر آیا ماں ہر ویلے کام کرنے آؤ 16 سپارے زبانی پڑھ دی رہتی سی سن سن کے ماں دے شکم کی حفظیوں میں بسم اللہ بیٹے اللہ تو خوش رکھے میرا پتر گرامی قدر حضرات یاد رکھیے گا میرا جملہ اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے میں چاہنا نا کہ تسی مدرسے آئے ہو نا کوئی تربیت لے کے جاؤ نا نوجوان جدو گھر جا کے لیٹن تو او سوچن میں مسجد میں گیا سامنا فلیج میں لے کے کی آیا تو جدو دل سے جھاتی مارے تے اندر عشق رسول دا دیوہ بالدہ ہوئے
خالی نہ جایا اولاد او نہیں کر دی جو ماں باپ کہن دینے اولاد او کر دی جو ماں باپ کر دینے جو تو نمازی ہیں پھر پتر نمازی بنے گا جب باپ سگریٹ پیندہ نا تے پتر بھی چھپ کے پیوے لہذا اگر تسی چاہتے ہو نا کہ اولاد نیک ہوئے پہلے اپنے آپ کو نیک کر لو قرآن مجید صبح اٹھ کے پڑھا کرو تو جڑا باپ ہی 9 بجے ستا اٹھے او دا بیٹا فجر دی نماز با جماعت کیویں پڑھے گا لہذا پہلے اپنے آپ کو درست کرو صبح اٹھ کے فجر دی نماز پڑھیا کرو قرآن مجید اپنے گھر میں سویرے اٹھ کے کوئی 2 4 5 رکوع پڑھیا کرو نا تیرے گھر سے برکت ہوئے تیری کمائی سے برکت ہوئے قرآن دا کچھ حصہ اپنے سینے چی یاد کر کے رکھ سارا دن کام کرتے ہاتھ کار والتے دل یار والے ہر ویلے قرآن پڑھو یہ قرآن میرے نبی دی بولی دا نا اس قرآن نے پڑھیا دیا تقدیرہ بدلی سناواں گل اجے تے میں تھوڑا پیغام دینے نے اجے میں تو نال نال ٹور کے رکھتا ہے تقریر ذرا تھوڑی دوسرے انداز دی ہونی ہے بھائی حدیث پاک چاہتا ہے کہ طفیل بن عمر توس قبیلے دا بہت بڑا سردار تے اپنے زمانے دا بہت بڑا شاعر عظیم تاجر اپنے قبیلے دا سردار آیا مکے دے اندر مکے دے باہر ابو جہل ملیا کہنے لگا تو میرے بچپن دا یار ہے تے اپنے کناں چ روئی رکھ لے جنہیں تے مکے رمے نہ کناں چ روئی نہ نکالی طفیل کہنے لگا کیوں کہنے لگا ساڈے نا ایک مکے وچ ایک محمد نا دا نبی آیا ہے جدے کناں چ اودی بولی چلی جاندی ہے نا او دی چودر شودر جاندی رہندی ہے وہ کہنے لگا میں آپ شاعر آمہ بڑا سیانہ بتا میں اودی گل تے سونا نا کہنے لگا نا ہے تو اپنے علاقے دا چودریاں میں بڑے بڑے چودری محمد دے بوئے تے پانی پڑھ دے ویکھے چودر جاندی رہنی ہے تے ماں باپ چھڑنے پہ جانے دین تے مذہب چھڑنا پہ جانا ہے نا اپنے کناں چ روئی نہ نکالی تو فیل کہتا میں ڈر گیا تے میں اپنے کناں چ روئی لے کے مکے دی گلی چ چلنا نوجوانوں چند دن گزرے نا ایک دن تو فیل کہتا میں کناں چ روئی رکھنا یاد نہ رہا تے میں کعبے دی گلی چ گزر رہا ادھر کعبے دے اندر سرکار نماز پہ پڑھ دے ہن کیسا منظر ہوے گا کھڑے ہون رسول اللہ سامنے ہوے بیت اللہ پڑھ دے ہون کلام اللہ تے سندا ہوے آپ اللہ اچھا میں پڑھا اے علماء قرآن پڑھا تو انہوں لطف آوے تے جدو کملی والا آپ پڑھے نوجوانے تے طفیل بن عمر توسی مکے دی گلی دے اندر گزر رہے آؤ ادھر نبی کریم علیہ السلام قرآن دی تلاوت پہ کر دینا ہے میرے آقا نے پڑھا یاسین القرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم تیرے لئے آواز تو پھیل کرنا دے اگر گئی کرنا دے رستے دل وچ گزر گئی تو پھیل دوڑ لگا کے مکے دی گلی چ جا رہے آؤ نوجوانوں عقل کہن لگی دوڑ جا کہتے محمدی آواز ہے اگر عشق آ گیا تو عشق کہن لگا میں آ جاواں میں دوڑنا نہیں دینا عقل کہن دیا دوڑ جاؤ عشق کہن لگا ایک باری واپس جاؤ تاکہ آواز سنا دے نوجوانوں ادھر تو پھیل واپس لوٹ کے آیا ادھر میرے نبی نماز پڑھ کے حجرے والے جا رہے تو پھیل رو کے کہنے لگا سونے نالے نینا دا تیر مارے آئی نالے مڑ کے ویکھدا ہی نہیں نبی کریم نے فرمایا تو پھیل اندر آ جاؤ تو پھیل اندر بیٹھ کے کہنے لگا منو پیغام سناؤ میرے نبی نے قرآن کی آیات سنائی کہنے لگا سونے کلمہ پڑھاؤ میرے نبی نے تو پھیل کلمہ پڑھایا کہنے لگا سونے میں اپنے قبیلے کا سردار میں جا کے دسنا میں اپنا دین بدل آیا لوگا پوچھنا جڑا نواں دین لگے آیا اس دین دی نشانی کی ہے نقیب خواہ جاؤ میرے نبی نے اپنا ہاتھوں دے چہرے دے پھیرے آؤ او دے متھے جو نور دی لاٹ نکلی فرمایا جا تو پھیل بہتیاں نشانیاں کی کرنیاں نے کدھروں لگتا جاوے جاؤ لوگی کہن گے محمد دی نشانی پہ آیا گا اس قرآن نے
اچھا بولو اچھا بولو اچھا بولو زندہ باد توجہ ہے سارے دیجئے اس قرآن تے صاحب قرآن نے انج کر کے لوگاں دی زندگیاں بدلی حضرت فضیل بن عیاض بہت بڑے ڈاکو سن ولایت تو پہلے ایسا ڈاکو کہ شامل اعلان کر دیتے سن کہ آج میں فلاں کا ڈاکہ مارن جانا ہے تو جیڑا روک سکتا روک لو اتنا بڑا ڈاکو ایک رات ایک گھر چوری کر واسطے دیوار دے اوپر چڑھے تھے اجے دیوار تے بیٹھے تھے اندر کوئی قرآن پہ پڑھتا سی اندر کو قرآن دی آیت پہ پڑھے الم یعن للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ آیت دا ترجمہ ایسی کہ کیا ایمان والے واسطے اجے ویلا نہیں آیا کہ انہاں دے دل خشیت الہی دے نال اللہ دی بارگاہ چ جھک جاون فضیل بن عیاض دے کنے چ قرآن دی آیت آئی تے دل دی دنیا اسے ویلے دیوار تے بیٹھے ہی بدل گئی تے رو کے تے آسمان ول ویکھ کے کہندے نے جی ویلا آ گیا ہے آ گیا جی وہ ویلا کہ ایمان والے دے دل خشیت الہی نال اللہ دی بارگاہ چ جھک گئے پھر فضیل بن عیاض گرامی قدر حضرات اپنے وقت دے بہت بڑے ولی گزرے ولیاں دے امام گزرے مگر بدلیا کنے قرآن دی ایک آیت نے ایک آیت پاک نے دل دی دنیا بدل کے رکھ دیتی اپنی اولاداں نو قرآن پڑھاؤ اپنے گھراں چ قرآن پڑھن دا اہتمام کرو اپنی اولاداں نو عالم دین بناؤ نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلاموں نے تے قبراں تے جا کے اج بھی ویکھ لو لوگ اپنے دادے پردادے دی قبر نو بھول جاندے ہزارہ سال گزر گئے حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ 1000 سال گزر گئے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ سینکڑوں سال گزر گئے اج بھی لوگ انہاں دیاں قبراں تے جا کے تے دعا پڑھ کر دے انہاں دیاں دعا وسیلے نہ دعاواں کر دے انہاں دیاں قبراں تے قرآن دی تلاوت کر دے کیوں ساڈے انہاں نال خونی رشتے نہیں صرف انہاں نے قرآن تے صاحب قرآن نال وفا کیتی ہے میں علامہ محمد الیاس عابد صاحب جتنے علماء تشریف فرمانے میں چونکہ فردن نام تو واقف نہیں ہاں اللہ تبارک و تعالی انہاں دے سائے سلامت رکھے سناما ہے کہ مٹھے جی گل بولو محمود غزنوی بادشاہ محمود غزنوی بادشاہ کہندہ کہ میرے دل وچ 3 سوال سن جڑے اج تک میں کسی نے بیان نہیں کیتے پہلا سوال اسی کہ میرا باپ سبکتگین ہے کہ نہیں کیونکہ سارے انہوں پتہ ہے کہ سبکتگین محمود غزنوی دا باپ ہے کہندہ میرے دل چ خیال سی کہ سبکتگین میرا باپ ہے یا نہیں میں نے کدھر لے کے تے نہیں پالیا میں لے پالک تے نہیں ہوں دوسرا سوال اسی کہ قیامت واقعی ہونی ہے کہ نہیں تیسرا سوال اسی کہ جڑے عالم ہوندے نے جڑے حافظ قرآن تے علماء نے نبی پاک نے فرمایا العلماء ورثۃ الانبیاء علماء نبیاں دے وارث ہوندے نے اے علماء نبیاں دے وارث ہوندے نے کہ نہیں کہندا ہے 3 سوال سن میرے ذہن چ ایک دن محمود غزنوی بادشاہ دا لشکر گزر رہا ایک پنڈ چ گزریا تے محمود نے ویکھیا کہ اکھاں دی کلی چ چھوٹا جا بچہ تے قرآن مجید دے ہاتھ وچ سامنے ہندو دی دکان تے دیوا پیا بلدا ہے شام دا ویلا ہے او بچہ قرآن مجید لے کے ہندو دی دکان چ دیوے دی لوہ چ قرآن مجید دی آیت پڑھ کے آندا ہے تے اپنی ککھاں دی کلی چ بیٹھ کے رٹا لگاندا ہے پھر جا کے ہندو دی دکان تے دیوے دی روشنی چ اگلی آیت پڑھ کے آندا ہے پھر گھر آ کے رٹا لگاندا ہے پھر جاندا ہے پھر آندا ہے پھر جاندا ہے محمود غزنوی اس بچے نے بلا کے پوچھا بیٹا تو بار بار ہندو دی دکان تے قرآن مجید لے کے کیوں جا رہے ہیں وہ بچہ کہنے لگا کہ اسی بڑے غریب ہیں نا ساڈے گھر دیوے چ پان واسطے تیل بھی کوئی نہیں تے میں مدرسے پڑھنا میں سویرے قاری صاحب نو قرآن مجید دا سبق سنانا ہے ہندو دی دکان تے دیوا پیا بلدا ہے نا تے میں اس دیوے دی لوہ وچ قرآن دی آیت پڑھ کے آنا تے گھر آ کے اس آیت نو یاد کرنا پھر جا کے اگلی آیت پڑھ کے آنا پھر انہوں یاد کرنا پھر جا کے میں تیسری آیت یاد کرنا تے میں اس طرح وہ ہندو دی دکان تے قرآن مجید اس واسطے لے کے جا رہا بادشاہ نو خیال آیا ہوئے نا تے میں اس بچے دی مدد نہ کراں اے اپنے کا فوجی نو بلا کے کہنے لگا جڑی تو سونے دی لال ٹین پکڑی ہے نا اے حافظ نو دے دے
انہیں سونے دی لال ٹین اور مشعل بچے نو دے دیتی جڑا حافظ قرآن پہ بنتا سی گھر جا کے جڑے بلے محمود غزن بھی بادشاہ لیٹے آنکھ لگ گئی لیند والی خواب دے اندر آ گئے میرے آقا نے فرمایا او سبکتگین دے پترا میں تیری قیامت میں ہی لاج رکھنی ہے جی میں تو میرے وارث دی لاج رکھی 3 سوال سن سبکتگین دا پتر ہاں کہ نہیں تے جواب نبی کی میں دیتا فرمایا او سبکتگین دیا پترا ایک سوال دا جواب دوسرا سوال ایسی قیامت آنی ہے کہ نہیں نبی پاک نے فرمایا سبکتگین دیا پترا میں قیامت نو تیری انج لاج رکھنی ہے تیسرا سوال ایسی کہ علماء نبی دے وارث ہوندے نے کہ نہیں نبی پاک نے فرمایا سبکتگین دیا پترا میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے جی میں تو میرے وارث دی لاج رکھنی ہے پتہ چلیا جڑا مدرسے تے حفاظ تے علماء دی مدد کرے ایک تے انہوں کملی والد دی زیارت نصیب ہوندی ہے نالے نبی کریم او دے حلال دا ہوں تے مور بھی لگا جاندے ہیں گرامی قدر حضرات یہ جڑا قرآن تے قرآن والے انال پیار کرے رسول عربی صلی اللہ علیہ وسلم انہوں ایسا انعام عطا کر دینے